فینجلی بعلی یا مولاتی یا سیدتی اغیثینی یا رب الحسین بحق الحسین اشفِ صدر الحسین بظہور الحجت القائم آل محمد. یار ہلاؤ نہیں بچے. مسائی عظیم اس عظیم محنت و عبادت دی قبولیت دی خاطر صلوات بلند آواز جتنی دیر توں جتنیاں حاجات دامن چلائی بیٹھی اپنی اپنی دعاواں دی قبولیت بانیان اشرا سادات عظام دے وسعت رزق دی خاطر صلوات مل کے پڑھو. اللہ صلی اللہ محمد العالم. جملہ مریضان دی صحت یابی دی خاطر بالخصوص والدہ علی شاہ پیر الطاف شاہ جی ہو ڈھیر سارے میرے ذہن چ نام موجود نہیں. بادشاہ بہتر جان دین تمام بیماران دی صحت یابی دی خاطر ایک صلوات بلند آواز. اللہم صلی علی محمد علیہ. جتنی جھولیاں سکھدیاں نے انہاں دی باراوری دی خاطر شیان جہان دے تحفظ دی خاطر اپنے اپنے مرحومین دے بلندی درجات دی خاطر ایک مشترکہ درود بلند آواز نال. دعاواں وچوں آخری دعا ہر مومن دل دی صدا اول واخر مومنین مومنات سنشیہ بھائی مل کے واجباً ایک صلوات امام زمانہ دی آمد و سلام. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات. لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم. صلوات. حاضرین و سامعین سادات و مومنین بہت ہی واجب الاحترام سادات عظام میرے سنشیہ صاحبان سلسلہ گفتگو جناب دے اذہان پاکیزہ چ موجود ہوئے گا. دو جنگاں دے بعد جنگ بدر اور احد کفار مکہ نو یقین ہو چکا کہ جب تک عمران دا پتر علی موجود ہے ساڈا دستے قتل پیغمبر تک نہیں پہنچ سکتا. تو لہٰذا اس شکست فاش دے بعد ابو سفیان اپنا لشکر کفار لے کے واپس چلا گیا اور اس پھر تیسری اور آخری جنگ دی تیاری شروع کی تھی جس دا نام ہے جنگ احزاب یا جنگ خندق. ایک ہی جنگ دے دو نام. اس نے پھر یونائٹڈ فرنٹ تشکیل دیتا. حزب عربی چ گروہ واقع گئے. احزاب گروہاں دی جنگ. اس پورے عرب نو پھر چل کے کنوے کیتا کہ ساڑے اپنے ذاتی اختلافات اپنی جگہ تے تمام کافرین دے درمیان جڑی مشترکہ ہے وہ ہے دشمنی اسلام. لہٰذا تمام کفار کٹھے ہو جاؤ. اگر اس میں تھے روکیا نہ گیا تو پھر عرب دی دھرتی تو کفار ختم ہو جان گے اسلام غالب ہو جائے گا. تو لہٰذا اس نے پھر یونائٹڈ فرنٹ تیار کیتا ہر قبیلے نو کٹھیاں کر کے پھر نہ پھر 10,000 دا لشکر تیار کیتا. لیکن اس جنگ کی سب تو زیادہ فوکس علی علیہ السلام تے کیتا گیا کہ جب تک عمران دا بیٹا موجود ہے اسیں قتل محمد نہیں کر سکتے چونکہ وہ جتھے جاندے نے اگے سرکار امیر کھلوتے ہیں. تو لہذا اس جنگ سب تو زیادہ انہاں فوکس کیتا ہے
علی علیہ السلام دے قتل کی، اور پھر پورے عرب نو چھان بین کر کے ایک بہت قوی ہکل پہلوان تلاش کیتا گیا صرف علی واسطے، جس دا نام عمر ابن عبدود، خدا اس تے لعنت کرے، اس دے بارے کہ 1000 بندے نالے کلا لڑ دے جی۔ اس نو پھر آندہ گیا انعام و اکرام دا لالچ دے کے کہ صرف تو ایک بندہ مارنا۔ اے پھر 10,000 دا لشکر ٹریا، مدینے اطلاع پہنچی، سرکار نے اپنے مسلمانوں نو کٹھیاں کر کے مدینے دے باہر ایک خندق کھدوا دیتی جی۔ اس دا پھر نہ جنگ خندق بھی ہے، جنگ احزاب بھی ہے۔ اور میں کچھ کتب وچ پڑھیا ہے کہ جنگ خندق عرب وچ پہلی دفعہ جی، اور مشورہ دیتا ہے امام دے 10 درجہ تے فیض جناب سلیمان محمدی۔ یہ پھر خندق کھدوائی گئی، یہ بہت بڑا لشکر پہنچا مدینے، انبلیویبل، انہوں نے خندق دا سامنا کرنا پیا، انہوں نے پھر اس پاسے پڑاؤ کر دیتا، اے مدینہ ہے اگے خندق ہے، رسول پاک دے جتنے ہیں نے وہ خندق دے اندر نے جی۔ انہاں پھر کفار نے پڑاؤ کر لیا خندق دے باہر۔ یہ دیسی شراب پین والا عمر ابن عبدود، خطا خاطر و مدارات اس دی بہت کیتی گئی، یہ پچھلے ٹائم اٹھ کے تے ٹہل دائی خندق دے نال نال، سیچویشن ویکھ دائی کس جگہ تو پاسبل ہے کہ میں اندر چلا جاؤں۔ خطیب آل محمد کی بلا حضرت حسن زیدی صاحب مالک درجات بلند کرنے، انہوں دا جملہ ہے اس واقعہ کہ فرما رہے ہیں کہ خندق کھودتے وقت کسی تنگ دل نے ایک جگہ سے خندق تنگ کھود دی، اس نے بھانپ لئی جگہ، اسا کہ ایتھو ممکن ہے پھلانگیا جائے، چھلانگ لگائی جائے۔ تو پھر سیکنڈ ٹائم میں اٹھیا، اس اپنے گھوڑے تے زین رکھی، جست لوائی دوڑا کے، اور کامیاب ہو گیا، خندق پار کر کے لشکر اسلام پاسے آ گئے۔ زندگی بھر دکھ رہے گا ہر مطالعہ کرنے والے نو، ہر اس بندے نو جس دے اندر عشق مصطفیٰ ہے، اس دے خندق پھیلانگن دا نہیں، خیمہ مصطفیٰ تک پہنچن دا جی۔ حق بن دائی جڑے نبی کول بیٹھے ہیں، جس ویکھے کم از کم 2-4 مسلمان شہید ہوں دے، اس نو روکنا چاہیے دائی، لیکن کسے کلمہ گوئی جرت نہیں ہوئی اتنے بڑے پلوان نو آگے جا کے روکے جی۔ اور قرآن نے اس دی ویڈیو دی تصویر کھینچی ہے، وَإِذَا زَاغَتِ الْأَبْصَارُ، جب آنکھیں اٹک چکی تھیں، وَبَلَغَتِ الْقُلُوبُ الْحَنَاجِرُ، دل سینے چو نکل کے ایتھے آ چکے، اس دا اتنا روب و دبدبا۔ یہ پھر جنگ مکی تے بعد اچ کنورسیشن ہوئی نا جی، تو ایک بندے دا میں نا یاد ہے، میں نہیں لانگا، اس آکھیا جی میں ویکھیا ہائی سنو، میں اٹھیا اس واسطے نہیں، ایک رات عرب دے جنگل اچ میں سی جا رہے، اس نال آئی اگو ڈاکواں حملہ کیتا، اس عمر ابن عبدود دی ڈھال تلوار ڈھے پئی، اس آکھیا میں اکھاں نال ویکھیا، اس نو ہو رایا گیا کچھ نہ، اٹھ دا بچہ اس لت تو پکڑ کے تے این کیتا، اس جتنے ڈاکوان بگا دیتے، اٹھ دا بچہ پکڑ لیا اسی ہاتھے چ۔ تو نہیں سمجھ آ رہی جی؟ اچھا تسی این چپ بیٹھے ہو، لائٹ لیا تسی خیر ہے جو مرغی پکڑ لی، یار اٹھ دا بچہ ہے این کر کے، او سکھیا میں نے دیو طاقت یاد ہے، میں تا نہیں اٹھیا، جے میں اٹھ دا تو پھر میں تے مرنا ہی آئی۔ اے لہذا سدھ آیا خیمہ مصطفیٰ جی، اس بے حیائی کی تھی اپنا نیزہ پاک پیغمبر دے خیمے چ مار کے۔ پھر عرب دا قانون آئی، جڑا جنگ جو اپنا تعارف کران دائی، رجز پڑھ دائی، میں فلاں ابن فلاں، میں اتنا بہادر ہاں۔ اس عمر ابن بدو بہت باریکی نال دی، بہت توجہ نال تعارف نہیں کرایا، خیمہ مصطفیٰ چ نیزہ مار کے، اس ایک کوئی جملہ سے اسے کہا محمد کڈ جنہ نے جنہ نو جنت بھیجنا ہی، کیونکہ تواڈے دین دے مطابق میں مارن والا بھی جنتی ہے، میرے کو مرین والا بھی جنتی، کڈ جس نو شوق کی جنت دا، یا اج میرے کو مر جان گے، یا میں مار کے جنت، یا شہید بن کے یا غازی بن کے۔ کیوں تواڈے اسلام وچ کافر نو مارن والا بھی جنتی، کافر کو مرین والا بھی جنتی، کڈ جس نو جنت دا شوق ہے۔ اس لعنتی للکاریا تے پیغمبر خلق عظیم دے مالک اج پہلی باری آکھیا من لہذا القلب، کون ہے اس کتے دا مقابلہ کرے؟ میں صدقے کون ہے جڑا اس کتے دا مقابلہ کرے؟
مہربانی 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 یا علیہ بہت میں حیران ہویا خلق عظیم دا مالک جس بابا جی کدی کسی نے اوئی نہیں آکھی آج اتنی مقدس زبان ہے جس زبان ہے خدا بول رہے ہیں آج اسی چو نکلے ہے کتا اور یاد رکھنا نیاز بے گالے سننی بیٹھی ہو شیعہ جس نو پیغمبر آکھے نا کتا اس نو کتا نہ سمجھنا آپ کتا ہے آئے ہائے میں صدقے جی جس نو پیغمبر آکھے کتا ہے پھر وہ کتا ہے کنفرم یا رسول اللہ کتا آکھیا کیوں تسی فرمایا میں اس واسطے آکھیا ہے بندے نو پتہ لگے جیڑا کتے دا مقابلہ نہیں کر سکتے وہ شیر خدا دا کی میں مقابلہ ہے آئے ہائے ہائے میں صدقے تو لہذا کون ہے اس کتے نو روکن والا لا الہ الا اللہ محمد رسول اللہ علیہ ولی اللہ نیاز بے گالے تریوے واری اوہی اٹھے ہے جیڑا اگے اٹھدا ہے یاد ہے تو ان میرا موضوع جی ہر جگہ امیر علیہ السلام فرنگ تیار ہے پھر بھی ہوئی آنا یا رسول اللہ میں علی پیغمبر فرمایا یا علی بیٹھ کون ہے پھر دوسری باری حجت خدا کیا جیڑا اس کتے نے روکے دوسری باری بھی والی ولائے تیسری باری بھی کوئی نہیں اٹھے غلط ہے میرا قتل معاف ہے اٹھیا جتھے بھی ہے میرا مرشد علی اٹھے قتل حسین دے اسباب پڑھ رہے ہیں جی میں اس گھر نال دشمنی دی وجہ کی ہر جگہ تے فرنگ تے ذوالفقار علی دی چل رہی سرکار میں فرمایا یا علی میرے خیمے جاؤ خیمے چلے آ کے اپنی ابا علی تے علی دی ابا اپنے موڑنے اپنا امامہ علی دے سر تے علی دا امامہ اپنے سر تے اپنی دستار علی دے سر تے علی دی دستار اپنے سر تے میں ان کیوں نہ کہا خیمے دے اندر محمد علی بن گیا علی محمد بن میں صدقے تیار مصطفیٰ کر کے فرمایا جاؤ یا علی میدان خندق ہی چلی ٹرے بندیاں کیا کون انہاں کہا جی علی ہو سکے نہیں یہ تے محمد امامت محمد علی ابات محمد علی ہو سکے نہیں علی دوجہ کہا نہیں مصطفیٰ ہے کسے کہا شیر خدا ہے کسے کہا مرتضی ہے پیغمبر فرمایا چھوڑو میرے کل پوچھو کون جا رہا ہے یا رسول اللہ تسی بولو فرمایا میری زبان خدا بول دے میں محمد پیانا برز الایمان کلہو الى الکفر کلے آج کل ایمان کل کفر دے مقابلے آئے ہائے ہائے میں صدقے میں ایک اشارہ کراں جے کسن سمجھ آوے لاہور آلیا علی جزو ایمان نہیں تیری زندگی جڑے سمجھو علی کل ایمان علی کل ایمان بزبان مصطفیٰ فرما رہے میں محمد آکھ رہے ہیں آج کل ایمان یا علی ساؤنڈ والے بھائی جان تھوڑا جا آواز زیادہ کرو گے جی کل ایمان کل کفر دے مقابلے جا رہے جی تو میرے مرشد علی آئے اے پھر اجے گھوڑے تے بیٹھا جی عمر ابن تیل رہے جی بھیج کسی نے سرکار امیر فرمایا میں آ گیا سرکار فرمایا سنے تو ترے گلنا چو ایک من لینا ہو سکیا بالکل ٹھیک سنا فرمایا پھر مننے ہو سکیا منوا ایک من لنگا میرے مرشد دیکھنا بھائی امامت دا معیار دیکھنا پہلا جملہ میرے مرشد فرمایا پھر کلمہ پڑھ کے مسلمان ہو جا ہو سکتا جی کوئی فائدہ ہی نہیں ہو علی فرمایا کیوں ہو سکتا جو 40-50 سال تو اتے ہو گیا ہون پڑھا تامی ہوئی ہے میں صدقے نہ پڑھا تامی ہوئی ہون فرق کوئی نہیں اور منوا فرمایا پھر واپس چلا جا جان بچا لے میں ان پنجابی ذاکرہ جی او سکیا عمران دا پتر گالی نہ دے میں سرکار فرمایا سی گالی کدی نہیں دیتی ہو سکے تے گالی دیتی ہے تسی فرمایا میں تے نہ کہے جان بچا واپس ٹر جا ہو سکیا جی عرب دے ماحول ہی جڑا میدان آ کے نس جائے نا پھر گالی ہے کہ مہربانی جی
اس نے کہا کلمہ بھی کو نہیں پڑھنا واپس بھی نہیں جانا. سرکار فرمایا تیسری پھر تھلے لایا. اس نے کہا اے ٹھیک ہے چھاڑ مار کے تھلے دی. وہ دھوت کافر بلکہ صرف کافر نہیں کل کفار. اس پاسو خندق آلے او پرانے کافر ویکھ رہے ہیں. چڑھ گیا آج عمران دا پتر دے ہتھی. ایسے نو تو اندھا ہے ہونے لے کے آوے گا سیر اے جائے اگوں پھر مصطفیٰ تک پہنچنا کوئی کمال نہیں. انہوں نے صرف ایک کھٹک دائی علی اگوں ہٹ جائے باقی بازو ہمارے آزمائے ہوئے. میں صدقے جان دینے باقی مہربانی جی. انہوں نے کہ صرف علی چھلانگ مار کے علی دے مقابلے فرمایا لایا اسا کہ لایا. سرکار فرمایا پھر ٹھیک ہے وار کر. اسا کیا تسی کرو. فرمایا نہ اسی بنو ہاشم کدی پہل نہیں کی. وار اس واسطے کر لے پھر میرے وار دے بعد کسے وار نہیں کی. میرا وار الہی وار ہوگا. بہترے تیرے پیچھے بہت کسے نے امیداں لگی ہیں. ایک باری اپنا پورا تل لال ہے اپنا اور سکے پھر تیاری کر. سرکار فرمایا میں تیار. اس پھر 70 وار کیتے ہیں. کتنے جی 70 وار کیتے ہیں. قسم خدا دی دن دی روشنی چ سورج تو زیادہ چمک آمدی جلے تلواراں ٹکران دیاں چنگاریاں اڑ رہی ہیں. اس دا ہر وار علی خطا کیتا. میں سوچیا یا علی 70 واراں دی کیوں اجازت دیتی جے. فرمایا ایک کلے کفر ہے تمام کافراں دی امیدیں دیتے ہیں. کل کو یہ نہ کہ جی وقت تھوڑا ہی کدی علی تھوڑا جو اور وقت دینا. جلے 70 وار کر کے پیچھے ہٹیا. سرکار فرمایا ہن میں کرا. اسا کیا کر. فرمایا آئیے بھی ٹائم ہی پڑھ لے. اسا کیا کونی پڑھنا تو وار کر. کل دا اگر جناب دے ذہن میری بات ہے تے الہی ہاتھ الہی ذوالفقار ہے. میرے مرشد علی دونوں کا تلوار جڑی موجزہ بن کے نازل ہوئی. عمران دے پتر نے سب تو پہلے وار نال اس دیاں ٹنگاں کٹیاں نیچے پیراں تو تے پنڈلیاں تو تلے کٹ دیتا ہے. ایک گریا کافر گردہ گیا اے نہیں ڈھٹا کفر دا بت ڈھہ گیا. کافرین نے دل ڈھہ گیا. او کھلو کے وے دن پہ ڈھہ پہ. سرکار امیر ادھے سینے تے چڑھ کے انج مارن لگے نے. اس حرامزادے نے بے حرمتی کر دیتی. سرکار دے منہ تے تھک دیتا جی تاریخ ہے ہسٹری ہے جی. سرکار سینے تو اتر کے ٹہلنے لگ پہ کدی انج آ رہے ہیں وہ اتھے ہی ہے لتاں اس کی وڈی ہیں. سرکار ٹہل رہے ہیں. اے جڑے پیغمبر دے نال سجے کھوے بیٹھے نے کہ ویکھو سرکار انج بھی کریدا ہے. ایتھے اسی ہوندے تے اسی چھڈنا اس نو. علی بھی بادشاہ نے ایڈا وڈا کافر تھلے چھڑ دیتا نے. ہائے ہائے یا علی تواڈے بھی کسے نے سمجھ نہ آئی. مارو اس کو تو. سرکار انہاں نو آکھو کہ جلے سوڑے پے نا پیغمبر فرمایا علی دی گل ہے علی تو پوچھو. واپس آئے نہ پوچھو چھڈیا کیوں آئی ہے. پھر میرے مرشد علی 5-7 منٹ دے بعد پھر آئے. او دا سر تن تو جدا کیتا. دونوں کا ذوالفقار تے او دا سر ٹنگ کے پیغمبر دے قدمہ دے سامنے مٹی تے سٹ کیا دینے. لو یا علی آ گیا جی. میرے مصطفیٰ ہاں نہ لا کے متھا چم کیا کیا ضربت علی یوم الخندق افضل من عبادت ثقلین. میں محمد پیانا علی دی آج دی ضربت ثقلین دیاں عبادتہ تو افضل ہے. ہائے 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 میں صدقے ہوں مانی. سبب قتل حسین اونا پوچھا جی سرکار وہ چھڑیا کیوں آجے جی. فرمائیں دن میں دسنا پیغمبر من مددگار منگے اللہ کو اپنے واسطے. میں پوری زندگی چی یا خدا دے منکر مارے نے یا مصطفیٰ دے. آج اس میری ذات نال بے حرمتی کیتی ہے نا. میں اس واسطے دے سینے تو اتر گیا دے قتل وچ 10% بھی میرا ذاتی غصہ شامل ہے. آئے ہائے ہائے. چلو ایک میں جملہ چھڑ گیا. میں آکھاں جلے سر لے کے سرکار ٹورے نا ہمارے بین عبد ودہ پیغمبر والے پاسے تے علی پھر ٹہل کے ٹورے ہے سج سج کے ٹورے ہے دھج دھج کے ٹورے ہے. تے انہاں کیا ویکھو سرکار ٹھیک ہے بندہ مار لیا نے
اینج نہیں ٹرنا چاہیے. لا تمشی فی الارض مرحا اللہ دا زمین پہ اکڑ اکڑ کے نہ ٹرو. اینج نہیں اکڑ کے ٹرنا چاہیے. اللہ ناپسند کردا ہے. غرور آ رہے علی. پیغمبر فرمایا خاموش. قرآن نازل ہویا ہے حافظہ ہو مسیت جان والی ہو رہے تھے دشمن نال جان والی ہو. ہائے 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 میں صدقے میں صدقے میں صدقے میں صدقے. فرمایا جڑی تسی یاد کیتیاں نے نا مسیت جان والیاں دشمن دے سامنے اینی جائیدہ جی میں میرا بھیرا جا. یہی تے دھرتی تے ہستی ہے جس دا اکڑ کے ٹرنا بھی اللہ نو پسند. میں صدقے والی. اس جنگ دے بعد پھر کفار و مشرکین دی آخری امید بھی ٹوٹ گئی جی. انہوں نے کہا جی اے نہیں مردہ کسے آگے. اور ڈیگری یہ قتل ہویا ہے پھر نار ہویا ہے. اس سے رات نو اے لشکر لے کے پھر اتھو نس گئے جی. پھر مورخین اس دا کی پشت پناہی کی تھی رائٹر نے جی وہ رات نو بہت بڑا طوفان آ گیا سی. خیمے اکھڑ گئے جنہاں دی تاریخ تے نگاہ. خیمے حال جال ماج کتنا طوفان. پھر وہ خیمے پٹی گئے تو ٹر گئے واپس. کوئی طوفان نہیں آیا. تاریخ میں وہی پڑھنی جڑی تو ملا لکھی ہے. طوفان آیا ہے خندق دے اوس پار خیمے پٹیندے نے. اینا صحابیاں چو کسے دی بتی بھی نہیں پہ بجھ دی. ہائے ہائے ہائے. اگر طوفان آیا تو ادھر بھی آوے نا. یہ طوفان کیڈا سے آنا ہے. او دے خیمے پٹ لے گیا ہے انہوں کچھ بھی نہیں ہوا. طوفان نہیں پٹی گیا طوفان کٹ گیا. انہیں ویکھ لے آئی ہن کوئی واہ نہیں. اے کو نہیں مردہ کسی جی. کوئی وبا پھیل گئی سب جھوٹے سب اس دی پشت پنائی. اے پھر واپس چلے گئے. اس نے پک ہو گیا. انہاں نہ مردہ ہے حل اے یہ انہاں دے سامنے یا جھک جاؤ. آئے ہائے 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 جی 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 جی. پھر تو نے کلمہ پڑھے. ایک جملہ میں ہو رہا کہ کل انشاءاللہ تو شروع کریں گے جی. یہ پھر ترے جنگاں پیورلی کافرین نال نے جی. کافرین مکہ نال. اور انہاں تروں جنگاں دی سالاری ابو سفیان کی تھی. میرا سامنے سوچے یہ ابو سفیان کون ہے تے یزید کون ہے. پھر پتہ لگے گا حسین دا قتل کیوں ہے. ہر جگہ دے فرنٹ تے علی. پھر چوتھی کی جنگ ہوئی جڑی کافرین نال نہیں یہودیاں نال. جوک در جوک ان بندے اسلام محمد رسول اللہ پڑھ رہے ہیں. پورے مدینے رسالت پھیل رہی ہے جناب. دور دور تو بندے سرکار دی رسالت پناہ تے آ کے بیعت کر رہے ہیں. یہ پھر قافلے مسلمانوں دے جان دیا نے. خیبر دا ایک علاقہ ہے جتوں قافلے گزر دیان تے یہودی لٹ دیان مسلمانوں. پیغمبر نے 3 باری وارننگ دیتی یہ نہ کرو شریف لوگ نے غریب لوگ نے نہ لٹیا کرو میرے امتی نے. لیکن وہ نہ باز آئے. پھر پیغمبر اپنا لشکر جرار لے کے اس خیبر دے علاقے گئے. یہ علاقہ خیبر چھوٹے چھوٹے قلعے فتح ہو گئے. جڑا بڑا قلعہ قلعہ قاموس اسی چو مرحبا ہے. اتھے پھر 39 دن ساڑھے ذاکر جڑے پڑھ دیں جنگ ہوئی. 39 دن نہ ادھروں کوئی مویا نہ ادھروں. لنگر موک گیا. بچپن تو سی سن دے آیا جی. چلو میں ایک ریوائز کر دینا. او پھر سرکار 39 دن ڈیگری. فرمایا میرا اللہ فرمایا وعدہ کیتا ہے فتح تیرے ہاتھے تے مالک کی کراں. پھر 39 دن ڈیگری. اے حدیث قدسی نازل ہوئی ہے جی. روز میں اٹھ کے دعا مانگنا نادے علیین مظہر العجاب. یہ حدیث قدسی ہے جی. حدیث قدسی وہ کلام ہے جڑا قرآن وچ نہیں ہے اللہ دا. مثال دے طور تے لو لا کا لما خلقت الافلاک یہ بھی ہے اللہ دا کلام ہے قرآن نہیں. یہ بھی حدیث قدسی. نادے علی بھی حدیث امر دا سی گیا نادے علیین. جبریل میرے محمد نو جو آکے آکھ جے نہیں نہ فتح پہ ہوندہ نادے علیین. علی نو بلانا علی کو ندا دو. کون علی؟ مظہر العجائب جیڑا عجائبات دا ظہور کرنا اللہ. تجد ہو آؤنن لقا فی النوائے. میرا محمد میں وعدہ پہ کرنا تو مشکلات ہی چسنو مددگار پائیں گا. کلو ہمن و غمن سینجلی. ان قریب تمام پریشانیاں دکھ مٹ جان گے. کدی وجہ تو بے علین بے علین بے علی علی دی وجہ تو. یہ پھر حدیث قدسی نازل ہوئی. پھر پیغمبر نے ساتھ ماری تھے 2 روایتاں نہیں کہ روایت سرکار مدینے آن دور آن
کچھ راوی آدھے نے شعبے چشمہ جی سرکار نو چلو اس نال بحث نہیں. پیغمبر نے راتی فرمایا لَأُوتِيَنَّ رَائِتًا غَدًا رَجُلًا قَرَّارًا غَيْرَ فَرَّارٍ، کل میں علم اس کو دوں گا جو مرد ہوگا، کرار ہوگا. میری پنجابی زبان کرار دا ترجمہ ہے بندا ہے کرار اس نوجوان نو آدے نے پہاڑ اپنی جگہ تو ہلے تے ہلے، او دے قدم اپنی جگہ تو نہ ہلے. پھر ساری رات جناب سوٹ بوٹ پا کے صبح پیغمبر دے خیمے دے چوں پاسے مسلمان پھر دے رہے. مردوں میں ہی ہوں گا جی. پھر میرے تے سرکار دی نگاہ پوے، خیمہ اٹھا کے سرکار سلام میں نہیں ہاں. میں قسم خدا دی صبح پھر او جس نو مرد مصطفیٰ سمجھ کے علم دیتا ہے نا او بھی او ہی آئی. میرا مرشد علی جی، مرشد علی پھر او علم لے کے ٹرے. اس دے قلعے دی دیوار ہوتے ایک یہودی عالم بیٹھ دائی تورات دا او عامل آئی جی. اس ویکھیا ہوں دیا سرکار امیر علیہ السلام کوئی بے نیازی نال ٹرے نے، سجے کونے کھبے کونے اگوں کون آ رہا ہے پچھو. سرکار علم اسلام دا لے کے قلعہ قاموس دے سامنے جا کے پتھری علم گڈے. اس انج کر کے ویکھیا اس کہ مارا بنتر حارس سامان سمیٹو پچھلے دروازے چو پچھا. کیوں اس کہ جڑی توریت میں پڑھی ہے نا اے او ہی ہے. ہائے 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 تہاڈی زندگی ہوے بھائی. دو جے آکھیا کیا اگے بھی ٹائم دے. اس آکھیا اگلے ہار نہیں ہے. کی ہویا؟ اس آکھیا او ویکھ پتھر وچ لکڑی نرمے پتھر سختے ٹکران تے حق بندا ہے نرم ٹوٹے. او سخت اے غالب علی کل غالب. اس آکھیا جان بچاؤ نس جو جیڑی دولت چویندی جے چالو نکلو. دو جے آکھیا تم پاگل ہو گیا کوئی نہیں اسی جانا. اس آکھیا میں بھی ماہر علم نجوم ہاں. وہ ایک ستارہ ہے جیڑا اپنے جناب زائچے چوں آپس ستارے ملدے نے وہ جتھے دا سایہ بنے وہ پتھر بھی لوہا بھی نرم ہو جاندہ. ایدہ کوئی کمال نہیں. آج وہ سایہ ہی تھے پیغمبر دا وارثی نبضاں جانا نہ لالی علی اتھو پٹیا نا اتھے لا دیتا. اس آکھیا ہون اتھے سایہ ٹور گیا. سرکار اتھو پٹیا اتھے لا دیتا. اس آکھیا ہون دا اس آکھیا اتھے ستارہ ٹور گیا. اس آکھیا چوڑا مارنا پہ آپ بھی مری نہیں سن بھی مروانا ہی. پھر ماننا 39 دن محمد آگ کے بندہ ہی ٹوریا ہے جدہ صرف زمین تے کنٹرول نہیں آسمان تے. میں صدقے ہوں میں صدقے ہوں میں صدقے ہوں. یا اللہ مہربانی مہربانی مہربانی. یا اللہ بہت مہربانی. حنود نہ لڑیا تلی یہود نہ لڑیا تلی کفار نہ لڑیا تلی احد چ لڑیا تلی خیبر چ لڑیا تلی خندق چ لڑیا تلی. اے ہے اس گھر نال دشمن دی وجہ. اور پھر 8 ربیع الاول جلے شہزادی کونین شام فتح کر کے واپس آئے نا قسم خدا دی نانے دی قبر تے ہتھ رکھ کے آلیہ جملہ کہ نانا دعوت ذل شیرہ چ میرے بابے توڑنا الوعدہ کیتا ہی نا. نانا من تیری نبوت دی قسمیں وہ بابے دی نصرت دے وعدے بابا اسی سارے ادھار چکا کے آئے. اور بی بی پاک دا جملہ زمین مدینے دی ہل گئی قبر تے ہتھ رکھ کے دی نانا اتنا تیرے کلمہ پڑھنا لیاں تیرے پترانو نہیں ماریا جتنا تیریاں دھیاں نو ماریا. جو جڑی ذوالفقار علی دی چل دی رہی او دے خمیازے علی دے پترہ بھی بھگتے علی دیاں دھیاں بھی بھگتے. میں صدقے ہو پاواں وہی علی آئی جڑا خیبری چاہی یہ سنگشت امامت نال خیبر دا دارو کھاڑے آئی. مقصد جنگ سنانا نہیں مقصد تو اندس رہے ہیں کتھے کتھے علی ہائی لائٹ ہویا کتھے کتھے علی فرنٹ تے آیا تے بندے اندر ذہنی چیدہ بغض آئی. ایکو علی آئی جدے آسرے تے نٹورن آلیاں وسدے گھرانے جندر آئی. میں صدقے ہوں جی حکم بابا جی دا شہنشاہ وفادہ لمبر احمد ہوئے گا. میں 2 جملے اس ہستی دے پڑھا جدے آسرے تے نٹورن آلیاں وسدے گھرانے جندرے مارے. کون ہے عباس؟ علی دیاں دہیاں دی آس دا نام عباس ہے. معصومہ سکینہ دی پیاس دا نام
عباس مظلوم کربلا دے مختصر تے تسی فوج دے مجبور تے پابند سپہ سالار دا نام عباس ہے۔ اوقات ہی نہیں لیکن مالک کرم کر دینے کوئی ڈیوٹیاں لے لیندے نے۔ کون ہے عباس؟ سیدہ دی دعا دے اثر دا نام۔ پتر نہ لائق ہوئے نا ماں دا تے پھر ماں دے اندر ہی خواہش ہوندی کدے کہ لائق بیٹا ہوئے میرا۔ میں نہیں سمجھ آئی کہ جس دے پتر جنت دے جوانان دے سرداران مرج البحرین حسنین جیسے بیٹیاں دی موجودگی وچ سیدہ جس ہور بیٹے دی خواہش کرے اس ہستی دا نام عباس۔ میں صدقے ہوا 3 جمادی الثانی زندگانی سیدہ دا آخری دن جتھے بیٹیاں نو ہور وسیعتاں کیتیاں نبی دی دھی 3 جمادی الثانی 4 سالان دی مسافر شام نو سامنے بٹھا کے فرمایا زینب بیٹا اج میں جا رہی ہوں اس گھر دا خیال رکھی اپنے ویران دا خیال رکھی۔ 4 سالان دی سیدہ ٹھڈا سا بھر کے دی میں وعدہ کر رہی ہوں میری بچے نہ بچے میں تیرے پتران دی نسل بچا۔ بی بی پاک فرمایا بیٹا ہے کپڑا سنبھال کے رکھو۔ آج بھی کوئی کربلا تو بندہ ہوئے نا متبرک چیز لے کے تو ان کو کپڑے دا ٹکڑا ہی دیتے تو اسے متبرک سمجھ کے ہاں اللہ بسم اللہ تے جے دین علی خاتون قیامت آوے لین علی آلیا بسم اللہ پڑھ کے ویکھیا یعنی تو قمیض آئی چولا ہی اماں یہ کس سیت ہے؟ فرمایا بیٹا میں تہجد دے بعد مصلی تے بیٹھ کے اپنے ہاتھا نال سلائی ہور زینی چیزت ود گئی اکھا نال لا کے بوسا لے کے چمیا۔ فرمایا اماں یہ تو چھوٹا جا چولا ہے میرا چھوٹا بھیرا تے ہے ہی کوئی نہیں۔ اماں زندگی ہوئے حسن حسین دی ہوتے بڑے نے۔ اماں یہ کس دے؟ فرمایا بیٹا جڑی میں لمبی قنوت پڑھنی ہے نا تہجد وچ اور میں اپنے مالک کو لو بیٹا تواڈے واسطے ایک بھائی منگیا بیٹا میری اللہ کدی نہیں موڑی رحمان تو نتا کرے گا ہم نام ہے میری فاطمہ کلابیہ میں تواڈے بابے نے وصیت کی تھی میرے بعد وہ شادی کرن گے بیٹا اس دے صدفے پاک چوں مالک تو ان گہرے وفا عطا کرے گا اور بیٹا میں اس دا نام رکھ کے جا رہی ہوں اس دا نام عباس ہوئے گا۔ اے میرے ہتھاں دی سیتی قمیض اس نو خود پوائیں اس نو آکھی اماں زہرا دے گئی میں کتنا کو جناب عباس پڑھاں گا حکم بانی آندہ تھوڑا تفصیل نال پڑھ دیو۔ پھر بی بی پاک دی دعا دا ظہور ہویا اس دنیا تے اور میری ذاکری دا سونا جملہ ہے جے خاتون قیامت منگے رحمان عطا کرے پھر سیدہ دی دعا عباس ہی ہونا چاہیے۔ ام البنین دی اسمت معاب آغوشج وفادہ قرآن نازل ہویا سیدزادیاں بطول زادیاں پتہ لگا ساڈا ویر دنیا تے آ گئے۔ ام البنین دے دروازے جاگ دستک دیتی اماں اجازت ہوئے تے کمرے چاہ جائیے۔ وفا دے خالق دی ماں دی آواز ہے مالکاں کو اجازتہ منگی دی میں تے نوکرانی ہے نا آؤ بسم اللہ تواڈا اپنا گھر ہے۔ سیدزادیاں داخل ہوئیں فرمایا اماں ساری ماں دی دعا آ گئی؟ فرمایا جی تواڈا بھائی آ گیا۔ فرمایا اماں 2 منٹ واسطے میں ماں دی وصیت پوری کرنی میرا بھائی میں دیندی ہوں ذاکری چ لفظ ہوندے نے نیاز بے گالیا ایک دن دا عباس چاہ کے آلیہ دے ہاتھ رکھ کے دی ہے ہی تواڈا آج لو یا کل لو۔ کیا بات ہے بھائی کیا بات ہے بھائی ہے جے تواڈی ماں دی دعا ہے نا پھر میری ذاکری چ لفظ ہی بن سکے نے۔ اسمت علی رحلتے وفا دا قرآن آیا سیدزادی بسم اللہ پڑھ کے چاہیا اس حجرے چو نکلے اما زہرا دے حجرے چو اس مسلح تے جس مسلح تے مادن اسمت عبادت کر دیا جناب عباس نو لٹا کے بی بی پاک اوہی ماں دے ہتھاں دا سیتا چولا کھاں یا غلاف آکھاں وفا دے قرآن نو زیب تن کرایا سجا بازو چم کے تے کن نال منہ لا کے فرمایا عباس اما زہرا سلام دیندی آئی اما جان پہ یادی آئی عباس شریف شریفاں دی کنڈ سنجان دیں میرے چولے سیتے دی لاج رکھیں پھر ایک چاندی نائی تھک دی دوجی چالیں دی آئی او چاندی نائی تھک دی او چالیں دی آئی۔ جناب عباس سب تو زیادہ بچپن سیدزادیاں دے ہتھاں تے وقت گزارا ہے جس لئے جناب عباس ٹورن دے قابل ہوئے نے شاید تسی نہیں سمجھو گے کوئی بہن دا دل جملہ سمجھے گا
जिन्हां बहनां दे मनतां ले ते सहकवें होण जिस उन्हां बहनां दे भरा टुरदे ने कसम खुदा दी उस टुरन दियां भी खुशियां मनांदियां। मैं वेख्या फिर फैमिली नूं बुलाण गईयां फंक्शन करन गईयां अज साडा टुरिया अज पहला कदम चाह के रखिया अज उम्मीद लग पई है जवानी दी सीढ़ी ते पैर रख लिया अज आप ही टुरन लग पिया सैयदा दा वेड़ा ही अब्बास पहला कदम चाह के टुरिया। मैनू कुरान दी कसम सैयदादियों तो मुसल्ले छुट के टुरदे अब्बास दा सज्जा हाथ अली दी मुसाफर शाम दी पकड़िया खब्बा हाथ उम्मे कलसूम मां दे वेड़े बिस्मिल्लाह करके टोर रही ने कदी उस पासे न्याज बेगालिया इस मंजर ते पईए मुश्किल कुशा अली दी निगाह ना रोन वाला अली बेबस रुन्ना ते रो क्या देने ज़ैनब भिरा नु टोरना सिखा रही है प्यो वाल वे क्या दी नहीं बाबा मैं ही दे बाजुआं दे सहारे टुरना सिख वाह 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 बाबा मैंने टुरन दा वल कोई नहीं आंदा अज दे बाद मेरे टुरन दे बहाने आ गए मैं सदके हो पवां मैं सदके हो। 4 साल दे जनाबे अब्बास होए उमल बनीन फरमाया बहन फीजा एक बारी मेरे अब्बास को मेरे खैमे मेरे हुजरे चावे मां दा सुनिया सुन के 4 सालां दा अब्बास टुरिया बहना नाल टुरियां जिथे मां उमल बनीन दा दरवाजा ही वड्डी ने सज्जा बाजू चुमे छोटी अली दी धी ने खब्बा बाजू चुमे बाजू चुम के दिन अब्बास मां दी गल लाजमी सुनो वाजिब है लेकिन एक मेहरबानी करनी जब तक वापस नहीं आना असी इत्थे खलोतियां शहजादियां तुसी बैठ जाओ इंतजार करो मैं आ जाऊंगा पर मैं नहीं अब्बास जब तक तू नजर ना आवे सन वेड़ा चंगा नहीं लगता। जनाबे अब्बास मां दे हुजरे दाखिल होए जिथे मुसल्ले ते बैठी मां दे सामने 4 सालां दा बाज आ बैठा अम्मा जान सलाम फरमाया मेरा भी सलाम किथे आओ अम्मा बहना कोल कौन बहना अम्मा ज़ैनब कलसूम फरमाया बास खड़ा हो मां दे मुसल्ले दे सामने 4 सालां दा बाज खड़ा होया जी अम्मा फरमाया मैं कौन हाँ अम्मा तुसी मेरी जीशान माओ फरमाया दोवे हाथ चाह मेरे सर ते रख 4 सालां दे अब्बास दोवें हाथ बिलाल तशरीफ मां दे सर ते रखे फरमाया इत्थे ही रखने नहीं कसम दे जेड़ा सदना या बहना सद लई तैन किसे नहीं दसिया बतूल दियां धीयां ने तू नौकरानी दा पुत्र है अब्बास वो तेन चाई रख दिया ने तू उन्होंने हुजरिया जाना जी अम्मा पर मैं तेन झोली च बिठांदियां ने जी अम्मा फरमा खबरदार वो बतूल दियां धीयां ने तू नौकरानी दा पुत्र बेटा असी खिदमत लैन वाले नहीं असी खिदमत देने वाले हाँ बेटा जदन हाशमी मेरी डोली इस वेड़े लैने मिन तेरी कसम मैं सैयदा दे दरवाजे दे बहर उतर के सैयदा दी दहलीज उत्ते मत्था रखे सजदा कीता ही मैं उत्थे वादा कीता ही लै दरवाजा ज़हरा दा गवाह रही मालिकन बन के नहीं आई मैं तो इस वेड़े दी नौकरानी बन के आई हाँ मैं भी वफा करांगी मेरी नस्ल वफा करेगी बेटा खबरदार वो भैना नहीं हो सैना ने हसन हुसैन भिरा नहीं हो सरदार ने हैं अब्बास मैं अज फिजा दसिया ये गल सच्ची है बतूल ज़ादियां तेन झोली च बिठा के अपने दुपट्टियां नाल तेरे सर ते पग बंदियां जी अम्मा फरमाया पता ही वो चादर कितनियां इस्मत आलियां बेटा नबियां दी जुरत नहीं ज़ैनब दी चादर नूं कोई हाथ ला जाए फरिश्तियां दा पर्दा उस चादर तू नौकरानी दा पुत्र वाह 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 मैं सदके भाई मैं सदके भाई मैं सदके भाई खबरदार आज दे बाद बेटा एक हद बना नौकर नौकर रहे सरदार सरदार रहे वो बहना नहीं हो सैना ने वो भिरा नहीं हो सरदार ने आज दे बाद भूल के भी नहीं आखना इत्थे अब्बास पहली बारी रुन्ना जी जिंदगी च पहली बारी रुन्ना ते रो कहते अम्मा ते जेड़ा 4 साल उन्होंने मैं बहना सददा रहा फरमाया मैं माफ़ी लै देंगी अज दे बाद ना सदी शिया बंदा है उन्होंने समझ आएगी सुन्नी शायद ना समझ सकन इत्थे 4 सालां दा अब्बास मां दे मुसल्ले तो 2 कदम पिछे हट के आदा ले अम्मा वादा हो गया पिछली 4 सालां दी माफ़ी तू लै दे अज दे बाद अम्मा मैं नहीं आखना ज़ैनब बहन एक मौका आना है अम्मा तुसी आखना है साधना ज़ैनब नू बहन ओ तेरी जिंदगी होवे ओ जिन्हों समझ आई है तेरी हाय निकल गई एक मौका आना है अम्मा मैं नहीं आखांगा ज़ैनब बहन फरमाया अज पहला दिन है अज मां दा सबक याद कर मैं हुजरे च बैठी हाँ बेटा वेड़े निकल जा ओ सामने धुप ते खलो पैरों चो ना लैन उतार दे सर तो पग ला दे उत्थे खड़ा हो जाओ
جب تک میں تاکیبات پڑھ رہی ہوں ایو جملہ تیری زبان تے جاری ہوئے، بھیڑا نہیں سینا نے، بھیرا نہیں سردار نے، ہوندے لفظ نے جے کسن سمجھ آوے۔ شہزادیاں دروازے تے، ام البنین مسلے تے، 4 سالان دا عباس پیران چنا لین کوئی نہیں، سر تے پاک کوئی نہیں، وال کھلے نے، اکھاں باندھنے، دھوپ تے کھلوتا ہے، کدی سجا پیر چاندہ ہے، کدی کھبا رو رو کے پیدا، بہنا نہیں او سینا نے، بھرا نہیں او سردار نے۔ پیر علی شاہ جی ایس منظر تے بھی پئی علی دی نگاہ، علی دھیاں کھلوتیاں کول نہیں کھلوتے، ام البنین مسلے تے علی نہیں رکے، ٹردے ٹردے اتھے آنے جتھے اکھاں باندھنے تے رو رو کے پیدا، بہنا نہیں او سینا نے، بھرا نہیں او سردار نے۔ جھک دے علی متھا چوم کیا دینے، سبق بعد یاد کریں، او اتنی کدی کھلوتی نہیں، عباس میری زینب کھلوتی تھک پیا۔ واہ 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 واہ، میں صدقے بھائی، اللہ اکبر۔ اے تو پھر عباس ٹرے ہے، آج عباس دی ٹوری بدل گئی، اگے 4 سال دا بھی ٹر دائی تے پتہ لگ دائی کوئی جوان آ رہے ہیں۔ آج 4 سال دا ماں دا سبق یاد کر کے ہاتھ ہیں پیچھے نے، گردن چھکی ہے، اکھانچ این رخساراں تے آنسو پہ تر دے، ادھر آئے جس پاسے بہنہ کھلوتی ہیں، اگے معمول ہوندہ ہی ایک ہاتھ ودھاندی آئی عباس بہن کو، دو جادی میں چاہواں قسم خدا دی نیاز بے گالیا سیدادیاں دے ہاتھ بلند رہے نے، نہ سر چاہیا ہے نہ ہاتھ چاہیا ہے۔ میری سین غور نال ویکھے اپنی چادر نال بیرا دیاں سوساو کر کے دی کس روایا ہی عباس میری زندگی کیوں رونا ہے، میں نے دسنا کیوں رونا ہے، میں تیری بہنا، ہاتھ بن کیا دے پچھلیاں دی معافی، آج پتہ لگا ہے بہنا نہیں تسی سینا، بیرا نہیں او سردار نے، میں نوکرانی دا پترا۔ گل بھائی پاک کدی سبق کی سکھائے نہیں، فرمایا اما ام البنین سمجھا، او میں صدقے ہو پاواں۔ پھر اولاد زہرا سکھ دی رہی ہے، کدی عباس ساڑے حجرے چاہوے، کدی ایک ساڑے الوے کے کوئی گل کرے، کدی ایک وری منہ نہ لاکھے زینب بہن، نہیں سکھ دے رہے نے پھر اولاد علی و بطول دی، بھول کے بھی نہیں آکھیا زینب بہن۔ ایک حد بنا لئی عباس نے، ہر موڑ تے محسوس کرے جی میں نوکراں تسی سردار ہو جی، میں صدقے ہو پواں۔ اس سکھ ود دی آئی 28 رجب دا دن چڑھ پیا، سامان سفر بدھین لگ پے، قافلہ آخری سلام واسطے روزہ رسول تے آیا، اتھو تک جتنے مخدرات اسمت نے ام البنین، ام سلمہ، سین سغرا روزہ رسول تک نہ لائیں، اتھو پھر کاروان کربلا سوار ہو گیا، اے پھر روندیاں واپس آ گئی۔ اس رات دا واقعہ ہے، آدھ رات دا ویلہ ہے، نبی دا سلام کر کے سیدادیاں محملہ چ بیٹھیاں نے، غازی دی ماں آج ڈٹھ ہے، اوکھیاں چڑھ دیاں نبی دیاں دیاں، شاید تو سا جملہ نہیں سمجھا، آج چڑھان آلے بھیرا موجود نے، تے پھر بھی اوکھیاں چڑھیاں، من قرآن دی قسمیں اوکھیاں چڑھ دیاں ویکے نا، سارا قافلہ تیار ہے، تے صرف حسین دے اشارے دا انتظار ہے۔ میری سین ام البنین فرمائے عباس الیہ، ایک بار میری گل سن، ماں دا حکم آئی حق بن دے نا نیاز بے گالیا، سیدھا ماں لے پاسے آمدہ، وفا دی حد مک گئی، ماں بلایا ہے، ماں دی گل سن کے اس گھوڑے دے سامنے کھلوتے نے جدی زین ہوتے بطول دا پتر آئی، ہاتھ بن کیا دن بادشاہ اجازت ہے ماں دی گل سن لوا، اتھو جھک کے متھا چم کیا دن او تیری وفا تو صدقے سن ماں دی گل، ٹر دے عباس ماں دے قریب آگئے، اما حکم، میری سین غور نال ویکھیا، عباس دو جی واری آکھے اما جیڑا حکم جلدی فرماؤ نا، اما مہربانی، میری سین پتر دا ہاتھ پکڑ کیا دی کیوں جلدی آ؟ فرمایا اما میں نے کوئی جلدی نہیں، میرا نہیں دل نوکران دی وجہ تو بعد شہزادیاں انتظار کریں، محملہ تے بیٹھی ہیں، پتر دا ہاتھ پکڑ کے قبر محمد تے آ گئی، وین دے میں قریب ہاں، فرمایا لے عباس ایک ہاتھ رکھ نبی دی قبر تے، ایک ہاتھ رکھ میرے کھلے والاں تے، چانا تائیں غازی قسم دے جب تک تو زندہ زینب دا برکہ سلامت رہا۔ ایتھے عباس تڑپ گیا، رو کیا دمہ جی میں نے بلائے انہی میں بادشاہ حسین نے بلاؤ، ایسے قبر تے حسین دا ہاتھ رکھوا کے قسم لو جب تک زینب دی چادر تے بنے شہباز تے پابندیاں نہ لا،
اما تیرے پتر دے پر کھلے ہون کائنات دے بدماش کٹھے ہو جان تیرے غازی دی تک ہی نہیں پوندی میری سین پتر دا متھا چمکیا دیئے زور بھی تیرے تے مان بھی تو ہیں میں نوکرانی ہے میری جرت ہے میں اولاد بطول کل قسمہ چماما اما خیر ہے میں نالا فرمایا خیر نہیں بیٹا دیگر آئی تو سی سامان بننے شروع کیتے نے ہون اد رات ہو گئی ہے 3 واری میں علی دی وڈی دھی کھل گئی ہیں میں کہا بی بی پاک اے قبر ماں دی تُسی روز اتھے کدی نہیں گئی ہیں ایڈا لمبا سفر ہے توڑے چہرے تے پریشانی کوئی نہیں بی بی پاک لمبے سفر میں کے بنیں گے غازی پتہ ہی انہوں نے 3 واری کیا کیا اما کیا کیا نے فرمایا اس نبی دی قسم 9 بھراؤ بھیڑا نال 3 واری میں ایک کوئی گل کر دی اما کیوں پریشان ہے عباس نال نہیں بیٹا 9 بھراما میں چون علی دیاں دھیاں دی بھی تک تیرے تے واہ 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 علی دیاں نوان دی بھی تک تیرے تے بیٹا انہاں دا مان سلامت رکھیں اما خیر ہو سی اے پھر کافلہ ٹوریا جی الوداع مدینہ الوداع تھوڑا جا دور جا کے نا شبیر بہن کو لو پوچھے تھکتے نہیں پہیاں اجے مکے نہیں پہنچے فرمائے نہیں کوئی تھکاوٹ نہیں دوسری دفعہ پھر فرمائے نہیں تیسری دفعہ جلے پوچھے نا تے اس لئے میری سین آلیہ فرمائے دے عباس اللہ میری تھکاوٹ دا انتظام کیتے ہیں حسین جس لئے سمجھو نا بہن تھک پئیے میرے اللہ ویا کرو تے امد جائی کی کرو فرمائے ایک واری میرے عباس انہوں آکھنا ہے گھوڑے تے بہ کے میرے محمل دے سامنے گزرے تیری قسم ہے میں ایک واری عباس نو ایک لمحہ میری تھکاوٹ مقدر ایک چلو میں جملہ اور پڑھاں جے کسن سمجھ آوے جس لئے 38 ہجری سیدزادیاں بابے دی شاہی ویکھن کوفے آئیاں نے نا جی جڑے زوار بیٹھے ہو کوفے دے جی کوفے دار امیر علیہ السلام موجود ہے جی آج بھی زائرین دی زیارت گاہے وہ حجرے نشاندہی موجود ہے فلان سین دا حجرہ ہے جی فلان سین دا اتے امینشہ نے نہ لکھے ہے جی میں جدن پہلی باری گیا قسم خدا دی میں رننا پھر ہر کوئی اپنے ویو نال ویکھ دے اسی ذاکر لوگ ہیں اسی پھر ایسی چیزیں تلاش کرنے میں بالی شاہ جی ویکھے سیدزادیاں دے حجرے لیدہ نے علی دے پتران دے حجرے لیدہ بابے دا حجرہ لیدہ جس بات باجی میں روایا سیدزادیاں دے حجرے دے نال عباس دا حجرے میں اپنے سالال تو پوچھا کیوں سیدزادیاں دے حجرے دے نال جناب عباس دا حجرہ باقیاں دے لیدہ نے ہو سکھا جلے سیدزادی آئی ہے کوفے پہلے دن بابے نو آکھس بابا جے کچھ دن زینب نو رکھنا ہی تے عباس دا حجرہ میرے حجرے نال بابا تیری قسم ہے جد تک میں غازی نہ ویکھا میرا دل گھبرا گا او میں صدقے ہوا فرمایا سمجھو نہ تھک پئیاں عباس نو گھوڑا تے سوار کرا کے میرے محمل نے سامنے گزرے ایک کافلہ ٹردہ 2 نو کربلا آیا 7ویں نو پانی بند ہویا چڑھ پیا 10ویں دا دین انشاءاللہ کدی نہ چڑھدا باغ بطول تے لٹ پہ گئی 2 کربلا دے شہیدان چو ایسے شہید نے جنہیں سب تو زیادہ موت دی اجازت منگی ایک حسن دا یتیم قاسم ایک فضل دا بابا عباس وین کرن لگا جی میں کافی دیر میں پڑ گیا جناب عباس آمدے مولا بچیں دی حالت نہیں ویکھن ہوندی فرمانے چپ کر کے خیمے بو تو نہیں چاہتا جب تک میں زندہ میں قد سیدھا کر کے ٹورا نہیں سمجھ آئی تو انہوں فرمایا تو میری کمر دا زور ہے میں نے کیوں بڑھڑیاں کر دے ہو جناب عباس پہ ٹور جانا پھر آونا بادشاہ لڑنا نہیں تے مرن دی اجازت دے دے ہو فرمائے دے عباس تو نہیں جاندا تو میری فوج دا جرنیل ہے ایتھے بے وسر نے تے قدمہ تے ہتھ لا کے دے صدیقہ ماں دا پتریں اٹھ کے فوج وکھا جدا جرنیل میں تلوار مٹی تے سڑ کے دے مک گئیاں نہیں فوجاں ہون تے نوکر نو اجازت دے فرمائے دے ناکھے نہ من نروا نامی وار قدمہ تے آکے ہتھ رکھ کے دے مولا ہون خیر ہو گئی ہے اے ہون میں خیمے چو ہو کے آیا مولا تیری ماں زہرا دی قسم ہے جنہ بچیاں دے منہ پیاس تو کھل گئے نے او بند نہیں پیوں گے جنہ دے بند ہو چکے نے کھلنے مالیو سبتین کتاب والے لکھے دا محرم دی دوپہر دے بعد سیدان دے خیمے پیاس دی حالت آئی جنہ بچیاں دے منہ کھل گئے نے او بند نہ نو رہے جنہ دے بند نے تے تیری 4 سالان دی دھی معصومہ میرا دامن پکڑ کے میں نے پوچھا چاچا کوئی چوکھے پارے نے ایتھے بھیرا دے گل بائیں پائیاں تے فرمائے دے ناکھے نا جنگ عباس اس وقت تک جب تک تو زندہ ہے
اے جملہ سمجھنا جی. فرمایا عباس من ماں زہرا دی قسم، اے 36 ملکان دے جتنے بدماش کٹھے نے نا، یہ صرف تیرے واسطے آئے. انہاں نو اگر کسے دا ڈارے تو ہے. عربی دا جملہ دا ترجمہ بندا ہے عباس جڑے تیرے ڈر تو جاگ دے نے نا، تیرے بعد انہاں سونا ہی تے جڑیاں مطمئن سوندیاں نے انہاں پھر جاگنا ہے. او میں صدقے ہواں، او میں صدقے ہواں، او میں صدقے ہواں. جناب عباس واپس ٹرے نے جی. اجے گئے نے تے معصومہ ہاتھ پکڑ لیا جی. چاچا ایک باری میرے نال آؤ نا میرے خیمے چ. معصومہ چاچے دا ہاتھ پکڑ کے اس پنگوڑے دے قریب آئی جتھے چھوٹا جیا گلشن رباب دی نازک کلی ہے. میرا دے منہ تو کپڑا ہٹا کیا دی چاچا ویکھو ہاں اس کو چوکھا پینا. چاچا ایک گھوٹلا بجاندا ایتھے رونے نے رو کیا دن میں تے نوکر توڑے بابا جان اجازت نہیں دین دے. 4 سالان دی معصومہ ویکھیا دی میں لے دیں اجازت. عباس آدھے نے ہاں میں یقین نہیں توڑے نال پیار توڑے بابا جان بہت کر دینے. اگر تسی میں مشق پوا دیو تے پھر بابا جان نہیں لہا سکنے. ایتھو پھر اسکر دی بہن مشق چاہیے. ایک پاسے 4 سالان دی معصومہ، ایک پاسے 32 سالان دا جوان. آدھی پوانی ہے مشق لیکن چاچا میں چھوٹی ہوں. آئے ہو تیری وفا تو صدقے. ٹھڈا سا بھر کے دن مشق چاہ مرشدی دھی جھکن دے طریقے میں نمہ سکھا گئی. چھک دے عباس ان جھکے نے. عباس دے دوویں ہاتھ معصومہ دے قدمہ تیار لگے نے. اوتھو ٹبیاں تو آواز آئی ہے راضیاں میرے سوتی سیتے چولاں دی لاج رکھیا. بی بی نے مشق پوائی. او جڑے جھکے ہاتھ ہن معصومہ نے پکڑ لے جی. چاچے دا ہاتھ پکڑ کے حسین دی دھی بوسا دیتا ہے. فرمائے تسی چاچے ہو تو پیواں دی تھا میں چھوٹیاں تے دیاں دی تھا. چاچا تسی ہے ہاتھ میں دھی دے قدمہ تے رکھے نے میں حسین دی دی ہوں. چاچا میں تو نلوادہ پہ کرنی ہے جنہیں توڑے آج ہاتھ جھکے نے قیامت تک بلند رہن گے. میں صدقے اے حسین دی دھی دی دعا ہے. عباس دے ہاتھ کٹ کے بھی بلند نے. فرمایا آؤ میں اجازت لے دینی ہے. چاچے دا ہاتھ پکڑ کے اتھے آئیے جتھے نفس مطمئنہ دا مالک مطمئن بیٹھا ہے. میں صدقے ہوں. چاچے بھتری نے آؤں دے ہوئے کہ 3 واری شبیر اٹھے ہے 3 واری بیٹھے ہے. آلیہ پوچھے کیوں پہ روم دے ہو؟ فرمایا او ویخ تیرے تے میرے اجڑن دا سامان آگے. میں بسم اللہ کران جی قریب آکے معصومہ بولیے بابا میرا بھیرا چھوٹا ہے. بابا چوتھا دن نے پانی کوئی نہیں. بابا ان میرے ویر دیو حالت ہے جڑی مچھلی دی پانی دے باہر ہوں دی. بابا ان میرے ویر دے تڑپن دی سکت بھی موگی. بابا کدی کدی اسگر منہ بند کرتا ہے کدی کھول دے. اگر تسی اجازت دیو تو میرا چاچا پانی لے آوے. شبیر دھی دے سامنے دو زانو مٹی تے بیٹھا ہے. نکا جا چہرہ دھی دا شبیر ہتھاں تے لے قبالہ بینا اینے ہے روندی دھی نو چم کے دن پھر دس کے اکھے. فرمائے بابا میں ویر بہت پیارا ہے. شبیر دی آنکھاں واس پئین. فرمائے دن ایک واری پھر دس کے اکھے. بابا میں نسگر بہت پیارا ہے. منہ چم کے دنے میرا ویر ہے 32 سالان دا تیرا ویر فقط 6 ماہ دا. میری 9 لکھ فوج تے تک نہیں پوندی جدہ وحدہ ساتھ بھیرا دا. سیدہ دے رول ویسنی پھپیاں وچ جنگلان دے پد اوکھائی شام دے رہ دا سوچ گھنے پئیے آپ تو رہندی. میں صدقے ہوا. پر میں جا سکینہ ان میں وعدہ کرنا ہن میں تیرے چاچے نے اجازت دینا. معصومہ مطمئنوں کے ٹر گئی. سیدہ دے عباس اے ہاتھ ہچ کی یہ تلوار فرمائے تھے رکھ دے. مولا لو فرمائے دے اے کی نیزہ فرمائے بھی ہتھے رکھ. ام البنین دے پتر اے تے ہے ہی نہیں نہ کیوں. مولا لو اے زیرہ لہا دے. اے لو مولا اے خود لہا دے. ادھروں عباس دے ہتھیار لانے شروع ہے نے ادھو ویندی سکینہ دی کنڈ وے کیا دینے ہون اللہ دے حوالے بچی نہ بچی نوکر تے گلا نہ کری میرے ہتھیار لہ گئے. فرمائے دن عباس جنگ نہیں کرنی. دے مولا ٹھیک.
فرمیندے صرف دفاع واسطے ایک نیزہ نال لے جا تے مولا اپنی ذات واسطے نہ زندہ نہ اس دنیا تے آیا میری ڈیوٹی ہے بطول دیاں دیاں دا پردہ میں نے اماں قبر تے ہاتھ رکھوایا مولا انہاں دا کی بڑھے گا فرمیندے عباس چوکھی بحث کو نہیں کرنی تم علی دا جلالیاں لا پتر ہے میں رسول دا غریب پتر ہوں ٹھیک ہے لے لے چاہ ہتھیار جا اے تلوار یو مدانی رج کے حملے کر لے ایک گل ان سوچی جتنے حملے ایتھے کرنے نہیں نا کل زینب بازاراں چ بدلے دینے نہیں تلوار مٹی تے سٹ کیا دے لے انج بچ دیاں نہیں تے بچا لے او میں صدقے ہوا او میں صدقے ہوا او میں صدقے ہوا میں بسم اللہ کراں تھکو نہیں تے ایک وین کراں چاہیے آنسو آگے عبادت ہو گئی فرمیندن جا میری طرف اجازت ہی ایک باری بہنا کو اجازت لے او جڑیاں تیرے آسرے تے آئیاں نہیں میرے آسرے تے نہیں تیرے آسرے تے ادھا پھر نال ٹرو فرمایا کیوں جی خیمے دے اندر کون جائے گا فرمایا تے تو نہ دے بھیرا نہیں ادھا جی نہیں میں تے نوکر آنا نوکران دی حد دروازہ اندر بھیرا دے گل بائیں پاکے انج رننے نے حسین جی میں بچے سسکیاں لے کے رونے تے رو رو کیا دینے موئیاں نو انج نہ مر جان گیا نہیں ہو تیرے مان کر دیا نہیں تیرے آسرے تے آئیاں نہیں میرے نالو چوکھا تیرے نال پیار کر تو جا کے ویکتے سے ہی کریمہ ماں دیاں دہیاں تین کدی خالی نہیں ٹور دے عباس آج 28 سالان دے بعد 4 سال بچپن دے کڈو 28 سالان دے بعد پیر خرم شاہ جی آج آلیہ دے خیمے دے سامنے کھلو کے وہ آیت پڑھی ہے جڑی سوالی پڑھ دیاں انما یرید اللہ تڑپ گئی مسلط اما فضا میں نے اٹھا لگ دے میں اجڑ گئیاں سوالی میرا غازی ہے میں بھلن علی ماں دی دھی نہیں ٹر دی سیدزادی خیمے دے اندر کھلوتی ہے پردے دے باہر عباس ہے او 2-4 گلاں سنو تے میں وین شروع کراں من علی الباب کون ہے میں علیہ دے دروازے تے دھیمے جے لہجے نال آواز ہے جی نوکر عباس فرمایا بسم اللہ میرا مان بھیرا اندر آنا بہنان دے دروازے تے ویر انج نہیں کھلوندے آ لنگیا رو کیا دا جی کیویں لنگا میری حد مک گئی ہے کہ حد تیری فرمایا میں نوکران دی حد دروازہ ہوندا ہے ایتھے تڑپی ہے مان ہی نہیں میں سکدا تو شیاں تیری ہائے نہ نکلے فرمایا اوتھے کھلو میرے پیو دا پتر ہے میری ماں دی دعا ہے عباس جے میں شہزادیاں تو نوکر ہیں جاننے میں شہزادی کونین ہو کے ساری زندگی غازی اینا ہتھاں تے 2 وزنی چیزاں چاہیے یا میں قرآن چاہیا ہے یا 4 سال میں تین چاہ کے کھڑایا عباس ماں زہرا دا واسطے اتنا دسیاں کدی شہزادیاں بھی نوکرانو چاہ کے کھڑا دیاں تو میرا مان ہے تو میری ماں دی دعا ہے میں حکم پہ دینی ہے میرے خیمے چاہ لفظ حکم آیا تے عباس دا منہ پاسے مدینے دے پھریا اما ام البنین اما ہون پتر تے اوکھی بن گئی ہون دس کے کران تیرے سبق یاد نے اپنے زمانے دی زہرائے پہ یادی اندر آ اجے غازی دا جملہ نہیں مکیا ماتمیوں سجے مونڈے نہ لواز آئی مدینیوں نہ پوچھ تیری اما میں زہرا ہاں عباس تحجد اچ میں منگے آئی تیرے چولے میں سیتے ہاں تھکو نہیں تے شہنشاہ وفا دا میں کمین کرا ماں تے دھی دا حکم ان کے جناب عباس خیمے دے اندر قدم رکھے صاحبان مقاتل لکھ دینے غازی داخل ہوئے رکوع دی حالت زانوہ تے ہتھے قد آور شخصیت کربلا چو جناب عباس دی سب تو دراز قد زانوہ تے ہتھ رکھ کے جی میں نمازی رکوع جھک دے جھک کے عباس داخل ہوئے اکھاں باندھنے رکوع دی حالت لباں تے قرآن ہے جسم میں لرزہ ہے کیوں تسبیح ملائکہ دے خیمے چاہ رہے ہیں مسجود کائنات دے خیمے چاہ رہے ہیں اے غازی دا جسم پہ کم دے جھکے بھیرا دی داڑی تلے آلیہ ہاتھ رکھے فرمایا عباس پردیس آ کے بہنہ دے سامنے سرنی میں نہیں کری دے سر اچھا کر میں تیرے آسرے تینا جنگلیں چاہیے عباس رکوع چکے یامی چاہے اکھاں انجی بند میں فرمایا لے ہون دس کیوں آئے دھی علی دی نوکر جدن بھی آئے نے منگنی آئے نے ماں دے خالی ولن دا واسطے اج نوکر نو خالی نہ ٹوری کی منگنا ہے فرمایا موت دی اجازت دے دو نہیں ہو نیاز بے گالیا تو تھک پہ یا میں جلدی پڑھے ہے تیرا پڑھ سننا سوکھا میرا پڑھنا سوکھا علامہ لکھے لفظ موت غازی دے منہ چو نکلے نشانیاں زینب دے چہرے تے چھا گئی کھلوتی جھنیے تے وط اٹھیے بھرا دے گل بھائی پا کے دی شے منگی منگیا
لیکن 28 سال میں منتا منیاں نے کدی غازی میرے ویڑے آوے میرے کو منگے قسمت میری منگن بھی آئے تے موت ہی منگن آئے 1 منٹ کھلو میں تیرے موت دا سامان کرنی ہے نظرت یمیناً و شمالاً علی دی دھیوے خیمے سجے وے کھیوت کبے اما فضا جی کرا فرمائے جتنا جلدی کر سکنی ہے اما اتنا تیز ٹور اما جتنا اچھا بول سکنی ہے اما جتنا اچھا بول آلیہ حکم کرو آکھنا کی فرمائے کہ خیمے جا اما میں زینب منت پہ کرنی ہر بی بی دے مونڈے تے ہتھ رکھیا جس زینب دا اجڑ نہ ویکھنے ہو جلدی کر جلدی آؤ میں اجڑے نالیاں میرا مان ٹریا ویندے اعلان فضا دا موقع ہے 119 مستوراں خیمے چو بھاج پئیاں من قرآن دی قسمیں 5 منٹ تو پہلے آلیہ دے خیمے پہلے کلے بہن بھران مستوران داخل ہونیاں شروع ہوئیاں نے ویکھو میرے آلتے امام دا گھارے نسبت دینے کوئی حرج نہیں ایتھے دوویں بہن بھرا کھلوتے نے ایک علی دی نو تے دھی آ رہی ہے میری سین ویکھے دھیاں داخل ہوئیاں آلیہ مطمئن رہی ہے بہنہ خیمے چاہیاں نے سیدہ دی پریشان نہیں ہوئی نوکرانیاں آئیاں نے علی دی دھی دے چہرے دی رنگت نہیں بدلی تیجی سے بھر جائیاں داخل ہون لگیاں نے میریاں بہناں ماواں دیاں تسی سمجھ دیاں جیڑیاں غریب ہو جاؤ بھر جائیاں کہ کدی ہاتھ نہیں کیتے من قرآن دی قسم امیر المومنین پیو دی دھی آئی 18 پھراواں دی بہن آئی فضا دی کربلا نو زلزل آیا ہے جدن علی دی دھی بھر جائیاں دے سامنے ہاتھ بن لینا رو رو کے پیا دی آج زینب غریب ہو گئی کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے بھائی کیا بات ہے او جڑی پردیاں دی ضمانت میں لئی آئی میرے مان مک گئے میرا غازی ٹریا وینا نے آج دے بعد توڑے پردیاں دا اللہ حافظ ادھے بعد میری سینہ فرمایا چوپا سے بیبیاں پیر التاف شاہ جی درمیان اچ بہن بھرا آلیہ این کر کے ویکھے تے اجے غازی دیاں اکھاں باندھنے میری سینہ دی اللہ عباس 5 منٹ پہلے جڑی شے منگی ہے ہون مانگ غازی دی آنکھاں باندھنے آدھے دھی علی دی من موت دی اجازت دے لفظ موت غازی دے منہ چ نکلے سیدادیاں اپنے وال کھولے شروع کی خیمے اندر علی دیاں دھیاں تینویں چادرہ لہانیاں شروع کی دیاں جلے 119 مستور دے برکے لتھے نال یادیے لے اکھاں کھولتے میدان ٹر جا او ماتمیاں غازی آنکھ کھولیے سیدادیاں دے وال کھلے ہویاں اکھاں گے ہاتھ رکھیا دے من مرن تو پہلے نہ مارو آلیہ دیا انہا آپ لہا یعنی میری چادر تو لہا تیرے بعد ایو چادر شمرنے سے انار کیا بات ہے بھائی کیا بات ہے بھائی کیا بات ہے بھائی کرلا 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 جتنا اس دا آواز زیادہ کرانا بھائی فرمایا عباس نہ ہتھی لہائیں نے میری چادر تو لہا کیوں آلیہ فرمایا تیرے بعد یہ چادر نو نیزیاں نال شمال لہا لینی میں آکسا لٹ لو میرے غازی دا صدقہ ہے میں صدقے ہوں بھائی عباس دی زندگی چ ماتم ہویا پتھرہ نال سیدہ دیاں ماتم کی کر چوپا سے مستوراں جڑے سونے ہوتے کہ منظر میری مزاج نال سمجھنا لے میری سینہ دی عباس تے موت منگی میں دے چھوڑی جیا لیا فرمایا قسمت میری منگی اسے لے جس لے چوپا سے بدماش کلوتے عباس میں تیرے آسرے تنہ جگلہ چاہیاں سونا ویلا تلاش کی تیوے ماں امال بنی دا بچڑا تو میدان پیا وینے میں زینبا اللہ دے حوالے عباس او میدان ہی تو جانی میدان جانے میں جانا شام جانے ایک میری حسرت پوری کر موت تو پہلے حکم فرمائے گھوڑا اندر منگا میرے سامنے ایک باری گھوڑے تے چڑھ میں کربلا تو شام تائیں فکر کر دی ویسا شامیاں میں غازی جے شاہ سوار بھیرا دی بھین عباس دا اشل نامی گھوڑا پیر خرم شاہ جی اندر خیمے دے آیا میری سینہ دی ایک باری چڑھ ہاں گھوڑے تے میں بیکھاں تو سکی میں چڑھ دے ہو عباس نے گھوڑے نواگاں چو پکڑے
120 مستوراں دی نگاہ ویکھاں غازی کیویں چڑھدا ہے. پہلی واری عباس بہناں دے سامنے بے بس رونا ہے. عالیہ دی چڑھنا گھوڑے تے فرمایا سیدزادی اج نوکر غریب ہو گئے. تمام بنو ہاشم دا میں استاد ہاں کہ جدن گھوڑے دے نیڑے چڑھن آندا کدوں اکبر بھجدا کدوں قاسم آندا کدوں نو محمد میریاں رکاباں پکڑ دے آئے. اج استاد نو چڑھاویں والے مک گئے. او جڑے غازی دے ماتمی مرید بیٹھے ہو جے غازی دا جملہ نہیں مکا کھبے پاسو دو مہندی والے ہاتھ بلند ہوئے. کبرا پیا دی آئی چڑھیا آج دھی چڑھاویں. ماتم کریم ماتم ماتم ماتم. میں صدقے بھائی میں صدقے ہوا کونے فرمایا را دی پرنیاں میں قاسم دی بیواں میں نہ دے آئین کال میرے چاچے نو آپ چڑھاویں. صدقے ہوا نیزے دی ٹیک لے کے علی دا شیر پتر زینے اشل دی زینت بنے. آخری حصے دے میں قریب آ گیا. میری سینہ دی ایک باری گھوڑا ٹور غازی دے گھوڑے پہلا چکر لائے بی بیاں ماتم کیتے. دوہ چکر لائے سیدادیاں ماتم کیتے. تریہ چکر قیامت دا منظر بن گیا. غازی دا گھوڑا خیمے پہ ٹور دائی سیدادیاں ماتم پہیاں کر دیاں. خیمے دے اندر 4 سالان دی بچی بھجدی داخل ہوئی ہے. چاچے دے گھوڑے دے سامنے کھلو کے سکینہ ہاتھ بن کے پہیا دیے چاچا منتے یا گھوڑے تو تھلے لے جاؤ یا میدان ٹور جاؤ. کیوں معصومہ فرمایا تسی خیمے دے اندر گھوڑا ٹور دیو باہر میرا پیو 3 واری اٹھیا ہے 3 واری منہ دے باہر جھڑے ہیں رو رو کے پیادہ ہے آلآنا ان کا سارا ظہری او میرا اللہ ہون میں بڑھڑا. پکڑو بھائی جوان نو پکڑو. میں صدقے آواز آندہ میرا اللہ بڑھڑا ہو گیا. اللہ مان بھائی اللہ مان بھائی اللہ مان بھائی. 4 سالان دی معصومہ آکھے ہو نہیں سکدا. آکھے معصومہ تے ام البنین دا پتر معصومہ دے حکم دی تعمیل نہ کرے. سارے بندے ایک باری میرے حلوے کو ہو سکدا میں اتھا ہی چھوڑ دے. چونکہ بعض نوجوان ایسے جذباتی ہو جاندے سجے کھبے بیٹھن والے دھیان کیتا کرو. ایتھو غازی دا گھوڑا این ٹورے ایتھے سیدادیاں کھلوتیاں. اوتھو خیمے چو نکل کے غازی میدان جانے اوتھو تائیں گھوڑا گیا. ان قرآن دی قسمیں بہنا ویندے پھرا دی کانڈ ویکھی. کوئی سجے جان پئیے کوئی کھبے جان پئیے فضا دیے. ایک باری گھوڑا روک یاسین مٹیاں تے جان پئیے. عباس نگاہ کیتی ہے علی دی دھی دے وال کھلے ہوئے آنا رو رو کے پیا دی آئی بہنی دا مان سلامت رہے تے ایا منت مشیر تلائی وان کال ملنے نزیوار آئیو کہہ دیاں والے جی میں پاونے ہیں نا. او جڑے ماتمی بیٹھے ہو علی دی دی بھج پئیے غازی دے گھوڑے نواگاں چو پکڑے ہیں. میری سینہ دیے جان تو پہلے اے نہیں پوچھ دی بن پلان اٹھا تے کی میں بانے اے نہیں پوچھ دی میں کڑیاں کی میں پانیاں تو میدان جانے میں شام ہکے گل دا جواب دے ہو کی میں بولنا نال ہو شرابیاں دے لائیو علم میرے مولا دا ہو کی میں بولنا نال ہو شرابیاں دے میں بول کے ویر سجائی وانا. ایو علم جدن خیمے آیا ہے میں نے ممبر دی قسم زینب دی چادر لتھی ہوئی آئی ہے. خیمے اچ بھاج بھاج کے پیا دی آئی میں کوئی نہیں زامنا تو آڈے برکیاں دی ہونا ہار کوئی خود زموارے او میرا ٹور گیا زامنا. ایو وجہ جاتی غازی زندہ رہی ہے زینب دی چادر رہی ہے. عباس دے لہان دی ڈھلائی شمرنے دے لے کے آیا ہے. بسم اللہ کرا عباس غازی دے لہان دے ڈھلائی شمر خیمے جایا ہے. علی دی دھی پہ
یا سلطان وفا حسین